اللہ رب العالمین جل وعلا دا بے حد و بے حساب شکر ہے کہ اس خالق کائنات جل وعلا نے ایک باری پھر جمعۃ المبارک دیاں بابرکت کڑیاں عطا فرمائیاں۔ اسی نماز جمعہ دی ادائیگی دے واسطے جامعہ مسجد عشق رسول المعروف حاجی حسن دین مرحوم والی دے وچ حاضر ہوئے۔ خالق کائنات جل وعلا اپنے محبوب علیہ السلام دا صدقہ منوں حق بیان کرن دی تے توانوں حق سنن دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین جل وعلا نے قرآن مجید فرقان حمید دے اندر جتھے بڑیاں ساریاں چیزاں دا تذکرہ فرمایا اتھے ہی تواڈے تے میرے پیارے آقا مکی مدنی مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک بڑی وڈی شان جنوں معراج النبی کہا جاندہ ہے او دا تذکرہ بھی فرمایا۔ خالق کائنات جل وعلا نے خود نبی پاک علیہ السلام دے اس سفر دا اجمالی ذکر فرمایا، اور یہ دنیا دا اصول ہے کہ عمومی طور تے کسے وڈے دے سفر دا ذکر جڑا ہے وہ چھوٹا کردا ہے۔ یعنی تسی ویکھو تے پیر دے سفر دا ذکر جڑا ہے او دا مرید کردا ہے، استاد دے سفر دا جڑا ذکر ہے او دا شاگرد کردا ہے۔ اگر باپ سفر کردا ہے تے او دا ذکر او دا بیٹا کردا ہے، وڈا سفر کرے تے چھوٹا او دا ذکر کردا ہے۔ لیکن اللہ رب العالمین جل وعلا دی ایسی شان ہے اور اپنے محبوب نے انہیں ایسا مقام عطا فرمایا ہے کہ اللہ رب العالمین جل وعلا جدے نال وڈا کوئی بھی نہیں، او اللہ ہو کے محبوب دے سفر نو اپنے قرآن میں بیان فرما رہا ہے، اور فرماندہ کہندے سبحان الذی اسرا بعبدہ، فرمایا پاک ہے وہ ذات جن نے اپنے بندے نو سیر کروائی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی، رات دے تھوڑے دے حصے دے وچ مسجد حرام تو مسجد اقصی تک۔ فرمایا اے محبوب جڑا ہے اے ایڈیاں شاناں والا ہے کہ اسی اینو معراج بھی کروائی ہے تے بڑے پروٹوکول دے نال عطا فرمائی ہے۔ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی، مسجد حرام تو مسجد اقصی تک اے جڑا ایریا سی نا اللہ نے اے دا ذکر قرآن مجید دے وچ فرما چھڑیا ہے واضح۔ اور علماء نے فرمایا جڑا اے سفر دا انکار کردا ہے مسجد حرام تو مسجد اقصی تک دے سفر دا کہ حضور نے اے سفر جڑا نہیں کیتا، فرمایا وہ بندہ دائرہ اسلام تو خارج ہو جائے گا۔ وہ دی وجہ یہ ہے کہ اس سفر نو کسی بندے نے بیان نہیں کیتا، اس سفر نو ان نے بیان کیتا جن نے سفر کروایا ہے۔ اور پھر انسانی عقل ہے نا سوچ دیئے غور کر دیئے کہ یار چینج ہو سکتا ہے کیا کام ہو جائے، ممکن ہی نہیں ہے۔ رات دے تھوڑے جے لمحے دے وچ چینج ہو سکتا ہے کہ بندہ اپنے بستر تو اٹھ کے جائے، مسجد اقصی تو ہو کے واپس بھی آ جائے، پھر آسمانہ دی سیر کا بھی دعویٰ کرے۔ عقل میں آنے والی گل نہیں ہے، اور کافرہ نے اس گل تے اعتراض بھی کیتا۔ انہوں نے کہا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اسی نہیں مان دے، اور ایسے گل نو آڑ بنا کے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کول چلے گئے۔ انہوں نے کہا بھئی کوئی بندہ آکھے کہ میں راتوں رات اپنے بسترے تو اٹھیا تو میں سفر کردیا میں بیت المقدس تک گیا ہوا، پھر آسمانہ دی سیر کر کے میں واپس آ گیا، تو ابوبکر تسی منو گے؟ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے کہا انج ہو ہی نہیں سکتا، ممکن ہی نہیں کہ کوئی بندہ رات کے ایک چھوٹے جے لمحے دے وچ ایڈی دوروں ہو کے واپس آ جائے، پوری رات بھی لگ جائے، تو اینا سفر نہیں ہو سکتا۔ کیوں کہ مکہ شریف تو بیت المقدس سے جڑی ایک کم و بیش
उलमा ने लिखा कि अगर तेज घोड़ा भी दौड़े ना तो 33 दिन लगते सन, एडा लंबा सफर सी। तो नबी पाक अलैहिस्सलाम ने दावा कर दिया कि मैं रातों रात होके आ गया। टेंशन तो होती है ना कि भाई ये किंज हो सकता है, तो टेंशन भी उदो ही होती है जो बंदा सच्चा दावा करे। झूठे दावे की टेंशन नहीं। भाई देखो मैं तो आना वा कि मैनू ख्वाब आया मैं रात में जनाब आसमाना की सैर करना सपिया, तो तुहाडे चों कोई बंदा इतराज नहीं करेगा कि जनाब हज़रत साहब किहो जिहियां गल्लां करदे हो, ख्वाबां दे विच बंदा आसमाना तो जा भी सकदा है। सब झूठ है। तुसीं आखोगे नहीं भाई सच्चा है, हो सकता है गया हो यार, ये किहड़ी गल, जन्नत में बंदा फेर आउंदा है। हाँ जी, मर जाता बंदा, कितना कुछ हो जाता ख्वाब च, ते ख्वाब के वाक़े दे उत्ते इतराज नहीं होता। अगर कुफारे मक्का इतराज करते सन पे तो इसका मतलब ये कि नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने जिहड़ी उत्थे गल कीती सी ना, वो ये नहीं सी फरमाया मैनू ख्वाब आया है कि मैं रातों रात होके आया। नहीं, हजूर ने फरमाया मैं जिस्म दे नाल होके आया। इसलिए मक्के के जिहड़े काफिर सन उन्होंने फिक्र पै गई कि यह किंज हो सकता है कि रातों रात बंदा जिस्म दे नाल होके वापस भी आ जाए। जो हजरत अबू बकर सिद्दीक नूं आख्या तो आपने फरमाया इंज हो ही नहीं सकता। तो उन्होंने कहा फिर तेरा यार है ना मेरा मुहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम, वो ये दावा करते ने। पे जो इन्नी गल सुनी ना तो हजरत अबू बकर सिद्दीक ने फरमाया अगर उन्होंने कहा तो बिल्कुल ठीक कहा है, कहा हूं ना ये तो तू क्या है कि इंज कोई बंदा कर ही नहीं सकता। हजरत अबू बकर सिद्दीक ने फरमाया तू किसी बंदे की गल की सी, मुहम्मद अरबी की गल नहीं सी की। ओदे कहन ते असीं खुदा नूं मन ले, तेरे रातों रात सफर करके आ गए तो असीं ओदी तकलीफ करने आ। हजरत जिब्रील अमीन अलैहिस्सलातु वस्सलाम ने नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया कि जिब्रील कौन बनेगा, मैं रातों रात सफर करके वापस आ गया, मैं गल करांगा तो लोग झुठला देंगे। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने हजरत अबू बकर हजरत जिब्रील अलैहिस्सलाम ने अर्ज की या रसूल अल्लाह तुसीं जाके गल करियो जे तो मैं गवाही देना वा तुहानू सच्चा कहने वाला तुहाडा अबू बकर होगा। अबू बकर तुहाडी तस्दीक करेगा। अल्लाह रब्बुल आलमीन जल्ल व अला ने इस आयत के शुरू के अंदर ही फरमा दिया सुबहान अल्लाह दी, फरमाया जात बड़ी पाक है, वो जात बड़ी पाक है। भाई बड़ी हैरत की गल है ना कि महबूब के सफर की गल करनी है तो अल्लाह रब्बुल आलमीन फरमांदा कि महबूब की जात बड़ी पाक है। अल्लाह ने अपनी जात की गल क्यों की है? सफर महबूब का है तो अल्लाह गल अपनी जात की करता है। पता चलता है कि महबूब की शाना दस के रब अपनी पहचान करवाता है। फरमाया मेरे महबूब तो मैनू पहचानो तो मैं की हाँ। लेकिन पहचान किदों होगी जो तुम इन्नी गल समझ जाओगे कि मेरा महबूब रातों रात आसमाना की सैर करके वापस आ गया, समझ लो कि ए महबूब अगर सैर करके वापस आया ना तो इस चीज की दलील है कि इनू सैर कराने वाली हस्ती जी है वो ऐब वाली नहीं, वो एडी पाक है जी हर ऐब तो ही पाक है, जिहदे उत्ते कोई भी इतराज किया जा सकता, किसी किस्म का कोई नुक्स, किसी किस्म की कोई खामी। फरमाया सुबहान अल्लज़ी असरा, पाक ज़ात जिन्हें सैर करवाई, जिन्हें सैर करवाई। सैर बंदा करता है ना तो अमूमी तौर पर हौली हौली टुरदा है, आहिस्ता आहिस्ता कदम चुकता है, आहिस्ता आहिस्ता कदम चुकता है। सैर सुबह की सैर तुसीं वेख्या होना लोग सैर करते हैं, आहिस्ता आहिस्ता कदम चुकता है, दौड़ दौड़ के सैर नहीं होती, आहिस्ता आहिस्ता कदम चुकता है। तो नबी करीम अलैहिस्सलाम को अल्लाह ने सैर कराई, सैर कर दिया बंदा इधर भी वेंदा इधर भी वेंदा केड़ी चीज़ां ने अल्लाह ने सैर करवाई क्यों लिनूरिया मिन आयातिना ताकि असीं अपनी निशानियां वहाईए। तो जो अल्लाह ने सैर करवाई तो मुस्तफा ने सैर की तो अल्लाह रब्बुल आलमीन जल्ल व अला ने मुस्तफा नूं जिहड़ी सैर करवाई है ना वो लैला रात दे छोटे ਜਿਹੇ लम्हे दे विच करवाई है। मैं ना कुर्बान ना जावां मुस्तफा दी जात तो कि जेड़े मुस्तफा सैर करन तेल भी हो जान और मुस्तफा रात दे छोटे ਜਿਹੇ लम्हे दे विच सत्ता आसमाना की सैर करके वापस भी आ जाते हैं। अगर उनको एतराज करे जनाब ना ना नबी पाक में इतने कमाल ही नहीं, मैं कहता तुम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम की जात पाक नूं सोच ही ना, तू ये सोच कि कमाल देने वाला खुदा है तो खुदा कहंदे मैं रात दे थोड़े ਜਿਹੇ लम्हे दे विच मुस्तफा नूं ले भी गया, मुस्तफा नूं छड्ड भी दिता। मैं कहता जेड़ा खुदा रात दे छोटे ਜਿਹੇ लम्हे दे विच आसमाना की सैर करवा के
مصطفیٰ کو واپس کھل سکتا ہے نا، وہ مصطفیٰ کو بھی طاقت دے سکتا ہے کہ اگر کوئی اتنے رہ کے مصطفیٰ کو پکارے، مصطفیٰ گنبد خضرا سن کے اپنے امتی دے کول آ کے مشکل بھی دور فرما دیتے رہے۔ نبی پاک علیہ السلام دا سفر سیر اگر ایڈی سپیڈ دی ہے تو تسی غور تے کرو، جی رات دے چھوٹے جے لمحے دے وچ ایڈی لمبی سیر ہو جاندی ہے، تے جو بھج کے اپنے امتی دی مدد کرن آئے تے رب نے انہوں کی مقام عطا فرمایا ہوئے گا۔ ہاں جی، بڑی تیزی دے نال آن نبی کریم علیہ السلام دی ذات پاک او ذات ہے جنہوں رب نے جدو معراج تے بلایا فرمایا بھی عبدہ ہی، اسی انہاں نو سیر کروائی ہے، لیکن کنوں بھی عبدہ ہی، اپنے بندہ خاص نو، اپنے بندہ بھی نبی ہی نہیں گیا، اللہ بھی نبی ہی کہنا تو پھر یہ ہوگا کہ بھائی نبوت کی شان دے نال ہی گئے نے نا، اگر نبوت نہ ہوتی تو مصطفیٰ اتنے جا ہی نہ سکتے، بھی رسول ہی بھی نہیں کیا، اگر اللہ بھی رسول ہی کہنا تو پھر کوئی کہہ سکتا سی کہ شان رسالت ہے، یہ تو رسول بھی کر سکتے سن۔ اللہ رب العالمین جل وعلا نے بھی عبد ہی کیا، اور عبد کہندے نے روح تے جسم دا اکٹھا ہونا، انہوں عبد کہندے نے، روح نکل جائے تو میت بن جاندی ہے، جسم نہ ہوئے تو روح رہ جاندی ہے، جسم تے روح کٹھی ہو جان تے عبد بن جاندا ہے۔ فرمایا سونے تینوں اسی روح تے جسم دوواں دے نال آسماناں دی سیر کروائی ہے، بے عبد ہی اپنے بندہ خاص کو سیر کروائی۔ فرمایا اگر اے بھی نبی ہی دا تو کوئی کہہ سکتا تھی بھائی محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم کی جڑی نبوت کی صفت ہے او دے نال سیر ہوئی ہے، بھی رسول ہی دا تو کوئی کہہ سکتا سی کہ محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم کی جڑی صفت رسول ہے او دے نال سیر ہوئی ہے۔ اللہ نے فرمایا بھی عبد ہی، فرمایا تسی بھی سارے عبد ہو، اے بھی عبد ہے، لیکن اس بندے نو میں آسمانہ دی سیر کرا کے دسنا چاہنا وا تسی بندے ہو تو میں محمد عربی نو اور بندہ بنایا ہے۔ فرمایا تواڈے مطلب ہے نہیں، اے عبد ہی ہے، یہ اودا بندہ ہے، اے میں اپنا بندہ کہنا وا پیا، اے میرا بندہ ہے۔ اور مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی عبدیت اگر ایڈی اعلی ہے کہ او اج تک عقلاں دے وچ نہیں آ سکی تو پھر سوچو رب نے نبوت تے رسالت کنی اعلی عطا فرمائی ہوئے گی۔ فرمایا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی، اللہ نے مسجد حرام تو مسجد اقصی تک دا سفر کروایا۔ علماء نے فرمایا مسجد حرام دی تفسیر کر دیا یا بعد نے لکھیا کہ یہ تو مراد اے کہ نبی کریم علیہ السلام حتیم یعنی کعبہ شریف اللہ تعالیٰ تو مینوں زیارت نصیب فرمائے۔ کعبہ شریف دی ایک عمارت ہے 4 دیواراں، وہ نال ایک گول جہی دیوار بنی ہے، انہوں حتیم آندے نے۔ کی آندے نے؟ وہ جڑی جگہ ہے نا اندر انہوں کی آندے نے؟ حتیم۔ ایک کعبے دے اندر دا حصہ ہے، ایک کعبے دے اندر دا حصہ جڑا اوتھے نماز پڑھدا ہے نا وہ انہیں سمجھے کہ جویں انہیں کعبے دے اندر نماز پڑھی ہے، اوتھے نبی کریم علیہ السلام آرام فرما رہے سن جدو نبی پاک علیہ السلام نے معراج ہوئی۔ بعضاں نے کہا نبی پاک علیہ السلام حضرت ام ہانی رضی اللہ تعالی عنہ ابو طالب دی بیٹی حضرت مولا علی کرم اللہ تعالی وجہ الکریم دی ہمشیرہ انہوں نے گھر آرام فرما رہے سن۔ اوتھوں علماء نے فرمایا کہ اوتھوں جڑا ہے وہ مسجد حرام تک لے جایا گیا اور مسجد حرام تو پھر مسجد اقصی تک، یا بعضاں نے آکھیا کہ اوتھے ہی سن نبی پاک علیہ السلام اوتھے ہی لے جایا گیا، اور چونکہ پورے مکے دی گل سی تو حرم شریف چونکہ سب تو پاک جگہ سی اللہ کریم نے وہ تذکرہ فرما دیتا کہ مسجد حرام تو مسجد اقصی تک لے گئے۔ اللہ رب العالمین جل وعلا نے اس سفر دے اندر نا بڑیاں جہیاں نوازشاں کیتیاں، بڑیاں دی یعنی بیان کرنے میں تو بڑا کچھ، چند ایک گلاں صرف سامنے رکھنیاں نے۔ جدو اللہ کریم نے محبوب علیہ السلام نو آسمانہ تے بلانا چاہیا اپنی زیارت واسطے، اپنی ملاقات لئی، تے خالق کائنات جل وعلا نے جس فرشتے کا انتخاب کیتا انہوں جبریل کہا جاتا ہے۔ اللہ چاہتا تو نواں فرشتہ پیدا کرتا، نواں فرشتہ پیدا کر کے فرماندا کہ بھائی تو کلا ہی ہے، تو یہ کام کر، لیکن اللہ کریم نے نبیاں دے سردار واسطے فرشتیاں دے سردار دا انتخاب فرمایا۔
علامہ زرقانی رحمۃ اللہ علیہ نے بڑی پیاری گل لکھی، آپ نے فرمایا انا جبریل خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم، فرمایا اللہ نے جبریل نو مصطفیٰ دی خدمت واسطے پیدا فرمایا ہے، اللہ نے جبریل نو مصطفیٰ دی خدمت واسطے پیدا فرمایا ہے، مصطفیٰ دی خدمت لے، یعنی نوریاں دا جڑا سردار ہے نا وہ مصطفیٰ دا خادم ہے، مصطفیٰ دا خادم ہے، اور اللہ نے حضرت جبریل علیہ السلام دی ڈیوٹی لگائی کہ جاؤ میرے محبوب علیہ السلام نو لے کے آؤ، اور یہ جبریل علیہ السلام تے نوازش سی کہ اللہ نے نہ میکائیل نو چنیا، نہ اسرائیل نو چنیا، نہ اسرافیل نو چنیا، نہ حملے عرش کرن والے فرشتیاں نو چنیا، نہ کرامن کاتبین نو چنیا۔ رب کہہ دینا کرامن کاتبین نو کہ تسی لے آؤ نال ہوندے ہو، نہیں، جبریل علیہ السلام نو کلیا، یہ اسپیشل پروٹوکول ہوندا ہے بھئی ایک تسی سنا دینا چاہندے فون تے، وہ بھی اپنی جگہ ٹھیک ہے، ایک تسی واٹس ایپ کر کے بری ہو جاندے وہ بھی اپنی جگہ ٹھیک ہے، لیکن ایک تسی کارڈ لے کے کسی دے کول پہنچ دیو جناب ساڈے گھر جلسہ ہے، شادی ہے، نکاح ہے، اے جناب سالگرہ ہے، اے فلاں ہے، وہ جدو کارڈ جاندے نا انہوں احساس زیادہ ہوندہ ہے کہ یار بندہ ٹور کے آیا تھی میرے کو، خالق کائنات جل والا چاہنے تو محبوب کون بھی کہ نہ محبوب آ جاؤ، اللہ نے جبریل دی ڈیوٹی لائی، جبریل تسی لے کے آؤ تاکہ قیامت تک لوگوں کو پتہ چل جائے، اے جڑے آندے نا جبریل مصطفیٰ دا استاد ہے، جبریل مصطفیٰ دا استاد ہے، جبریل مصطفیٰ دا استاد ہے، اللہ نے معراج دا سفر کر کے اس گل نو واضح کر دیتا کہ استاد سواریاں لے کے نہیں آندے، سواریاں لے کے وہی آندے نے جنہاں نو رب نے خادم بنایا ہوندا ہے، استاد تے نہیں نا سواریاں لے کے آندے، رب استاداں دی ڈیوٹی لاندا ہے کہ شاگرداں نو لے کے آؤ، شاگرداں دی ڈیوٹی لگدی ہے کہ استاداں نو لے کے آؤ، اور اللہ کریم نے حضرت جبریل علیہ السلام دی ڈیوٹی لائی، 40,000 براق کنے انہوں نے بھی پتہ چل گیا کہ محبوب علیہ السلام نے آج رات میں ہونا ہے، 40,000 براق جنت دے اندر مچل دینے پہ آج ہورے ساڈا انتخاب ہو جائے، ہورے اللہ ساڈا انتخاب کر دے، ہورے اللہ ساڈا انتخاب کر دے، تو جدو حضرت جبریل علیہ السلام جنت گئے نے نا اتھے سارے براق جڑے نے وہ تیار بیٹھے نے کہ پتہ نہیں کدی واری آنی ہے، کتابت لے ہے کہ ایک براق جڑا تھی نا وہ علیحدہ بیٹھا سی، تو انہوں نے ایسی یار انہیں براقہ جی ساڑھی کڑی واری ہوگی ہے، ساڑھی تو انہی سیت ہی نہیں، لیکن ماڑیاں دا پرونا ہے میرا نبی، ہاں جی میرے مصطفیٰ کریم علیہ السلام نے ہمیشہ ماڑیاں نو ترجیح دیتی، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم لئی جڑی سواری دا انتخاب ہویا نا انہاں دا نہیں کہ جڑے بڑے تیار ہو کے بیٹھے سن، اللہ نے براق دی آجزی نو اینا پسند فرمایا کہ رب نے مصطفیٰ دی سواری لی اسے براق نے منتخب فرما لیا، اس براق دی تیاری ہوئی، نبی پاک علیہ السلام دی بارگاہ حاضری ہوئی، محبوب علیہ السلام ستے نے، حضرت جبریل علیہ السلام نے عرض کی تھی محبوب ستے نے، دروازہ بند ہے، یا اللہ میں کی کرا، تیرا فرمان محبوب دی بارگاہ دے وچ آواز بھی اچھی، تو میں کنڈی کی میں کھڑکاواں، کنڈی کھڑکاواں گا تو تکلیف ہوئے گی محبوب علیہ السلام نو، تو یا اللہ میں کرا کی کتابت لے اللہ رب العالمین جل وعلا نے فرمایا کیا پیارے جبریل علیہ السلام نے مصطفیٰ دی بارگاہ یا اللہ میں کہتے ہیں انتظار کرا، فرمایا نہیں انتظار بھی نہیں کرنا، یا اللہ کی کرا، فرمایا محبوب کریم علیہ السلام جس کمرے دے وچ آرام فرما رہے نے اس کمرے کے سوراخ کرو، چھت تے آتے پہ سوراخ کرو، اور جبریل علیہ السلام پتہ کنے نے، میرے مصطفیٰ نے فرمایا جبریل ایک پار کھولے تے مشرق تے مغرب اے دے برابر جبریل دا ایک پار ہے، اور اللہ نے جبریل نو 600 پار عطا فرمائے نے، اچھی بولو ذرا یار، 600 برابر فرشتہ پہنچتا پیا، یا اللہ میں مصطفیٰ دی بارگاہ میں جاوا تے جاوا کینج ہے، کہ اللہ رب العالمین فرماتے اے مصطفیٰ دی بارگاہ جبریل تو نوریاں دا سردار ہے، لیکن میں تے مولانا مصطفیٰ دی بارگاہ جانے تے اپنے آپ کو سمیت چھوٹا کر، جن میں سکتا چھوٹا کر، چھوٹا دیا سراغ کر کے 600 بروں میں سمیت دیا، مصطفیٰ دی بارگاہ جناب جبریل پہنچتے نے، مصطفیٰ آرام کرنے دے، اللہ دی بارگاہ نے پھر عرض کرتے نے مالک و مولا ان تیرے محبوب نے اٹھاوا تے مجھے تے اتلا کے ہتھا تے اتلا کے پیروں تے اتلا کے فرمایا نہیں انج نہیں اٹھاوا، یا اللہ کنج اٹھاوا، فرمایا قبل قدم نہیں، فرمایا مصطفیٰ دے پیروں نو چوم، عرض کیتی مولا کنی واری
جبریل کبھی کا مطلب ہے بار بار چم. جبریل اونی دیر تک چمتا رہے جتنی دیر تک میرا محبوب جاگ نہیں جاتا. فرمایا مصطفیٰ دے پیراں نوں چوم. مصطفیٰ دے پیراں نوں چوم. لوگ کہتے جناب کتھوں اے پیر چومنے کتھوں؟ میں کہا جتھوں جبریل نے چومے. پیر کتھوں چوم دے جو کیوں چوم دے ہو؟ میں کہا جبریل نے چوم کے دسیا جڑے اللہ دے بندے ہون انہاں دا پیر چومے رب راضی ہو جاندا ہے. تکلیف نہیں دینی چاہیے. محبوب کریم علیہ السلام اٹھے. جبریل خیر اللہ تہاڈی زیارت دا مشتاق ہے, اللہ تہاڈی ملاقات دا مشتاق, اللہ چاہتا میں ملاقات کرا. جبریل چلو. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدو براق تے سوار ہون لگے نا تے براق جڑا حرکت چ آ گیا. براق کتابہ چ لکھیا کہ ایک سواری سی جڑی خچر تو چھوٹی اور گدے تو وڈی, گدے تو وڈی تے خچر تو چھوٹی ایک سواری سی. براق کے برق دی جمع, برق کہندے نے بجلی نو, اور بجلی دی رفتار جڑی ہے بڑی زیادہ ہے, ایک سیکنڈ دے وچ لکھاں میل سفر کر دی ہے. تے براق یعنی بجلیاں دی جمع, یہ براق جڑا ہے نا اینو براق تاں کہا جاندا سی ایدی سپیڈ بڑی سی, ایدی سپیڈ بڑی سی. تے نبی پاک علیہ السلام دی سپیڈ ایدے نالوں بھی زیادہ سی, لیکن پروٹوکول سی نا. کی سی پروٹوکول؟ گل یہ نہیں ہوندی کہ جناب فلان نے بلایا انہاں کول اپنی گڈی ہے آ جان گے, آ تے انہیں جانا ہی ہے, لیکن پروٹوکول بڑی چیز ہوندی ہے. پروٹوکول بڑی چیز ہوندی. عاجز نے سکھاندے نے بالخصوص مولویاں دے اوتے آ کے نا علماء تے آندے جناب علماء تے عاجزی نہیں, وہ آندے جناب سانو لین آ جائے جے. میں کہا اللہ رب العالمین اللہ والا کن فرماندا تے مصطفیٰ زمین تو غائب ہو کے اسماناں تے چلے جاندے. یہ کیڑی گل سی؟ پروٹوکول دے کے دسیا ہے کہ وڈیاں نو پروٹوکول دینا یہ اللہ دی سنت مبارکہ ہے. اللہ وڈا ہو کے پروٹوکول دے رہے وڈے نو یعنی مصطفیٰ کریم علیہ السلام مخلوق چو وڈے نو دس رہے کہ پروٹوکول دینا چاہیے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں سوار ہون لگے تے وہ براق جڑا حرکت آیا, یہ وہ حرکت نہیں سی. علماء نے فرمایا یہ وہ حرکت نہیں سی کہ جڑا ڈر دے نال حرکت ہوندی ہے. جن گھوڑے دے اوتے بہن لگو نا ڈر دے نال تھوڑا ہلدا ہے, ادھر ادھر ہوندا ہے, چھال ماردا ہے. فرمایا اے نہیں, بلکہ براق نو خوشیاں چڑھیاں سن کہ میرے اوتے سارے نبیاں دا امام بہن لگا ہے. اور صرف یہ نہیں, بخاری شریف دی حدیث ہے اللہ دے محبوب علیہ السلام حضرت ابوبکر صدیق, حضرت فاروق اعظم اور حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہم بنال جدوں احد دے اوتے گئے نا, احد پہاڑ تے, تو احد پہاڑ تے نبی پاک علیہ السلام نے جدوں قدم رکھیا تے احد پہاڑ بھی اندے کمبن لگ پیا. تے نبی پاک علیہ السلام نے یہ نہیں فرمایا کہ صحابہ زلزلہ آ گیا بھائی جاؤ, بھائی زمین جتھوں مرضی کمبے اسی یہی کہنا نا کہ بھائی زلزلہ آ گیا بھائی جاؤ, یہی کر دینے نا, نکل جاؤ چھت تے اوتے اتنے نہ ٹھہرو, انج ہوندا ہے نا. محبوب بھی ساڈے مطلب ہوندے تے صحابہ نوں کہندے صحابہ بھائی جاؤ کتے ڈگنا پینا, یہ نہیں فرمایا. نبی پاک علیہ السلام نوں پتا سی کہ یہ زلزلہ نہیں, صرف احد جڑا ہے انہوں وجد آ گیا ہے, اور وجد کی حالت وچ راضی ہوندا پیا کہ میرے اوتے مصطفیٰ آئے نے. سرکار نے ایک ہی پہاڑ ہے جہدے بارے مصطفیٰ نے فرمایا ساڈے نال محبت کردا سی اے دے نال محبت کرنے آ. احد فرمایا ساڈے نال محبت کردا سی اے دے نال کرنے آ. میں کہا تے پتھر محبت کرن تے مصطفیٰ انہوں جانتے, انسان کرن تے مصطفیٰ انہوں نہیں جانتے. سرکار تے سارے انہوں جانتے نے, اپنے محبین نو مصطفیٰ کلیا چھڑ دے ہی نہیں. تے سرکار نے این ڈڈی مار کے نا حضور نبی کریم علیہ السلام نے فرمایا احد کیوں کامنا ہے؟ تینوں نہیں پتا تیرے ہوتے ایک نبی ایک صدیق تے دو شہید کھڑے نے. حضرت عمر شہید نہیں سی ہوئے, حضرت عثمان بھی شہید نہیں سن ہوئے, لیکن نبی پاک کو پتا سی کہ اے صدیق ہے, اے انج دنیا تو جان گے تے عمر تے عثمان شہید ہو کے جان گے. تے احد بھی وجہ وچ آ گیا. مصطفیٰ جتھے بھی آئے نے نا اوتھے اوتھے جدے وچ ایمان ہے نا وجد وچ ہی آیا ہے. اسے لیے الحمدللہ وراثت اللہ نے سانو عطا فرمائی ہے. جدوں بھی 12 ربیع الاول آندا ہے وجد وچ وہی آندا جدے دل وچ اللہ نے ایمان رکھیا ہے. دوجے نو وجد کرن دی ضرورت ہی کی ہے یار. نبی کریم علیہ السلام جدوں پیر رکھن لگے براق وجد وچ آیا, جبریل علیہ السلام نے فرمایا کہ براق ایڈا اچھل نہ, تینوں پتہ نہیں تیرے اوتے نبی پاک علیہ السلام بہن لگے نے.
تو انہوں قرار آ گیا. نبی کریم علیہ السلام براق دے ہوتے بیٹھے اور پھر نبی پاک علیہ السلام نو اتو سفر کروایا گیا. نبی پاک علیہ السلام نے جدو سفر کیتا تو مسجد اقصی تک گئے. اچھا سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ نے ڈائریکٹ کیوں نہ بلا لیا آسمانہ تے؟ اللہ ڈائریکٹ بلا لیتا، ڈائریکٹ کہنا محبوب اتھا میں کہ سیدھا ہی آسمانہ تے آ جاؤ، بعد والا کام بعد وچ. لیکن نہیں، پہلا اللہ نے مسجد اقصی چ لیا کہ مسجد اقصی تو اللہ نے آسمانہ وال بلایا. پہلے مسجد اقصی تے پھر آسمانہ وال. علماء نے فرمایا مسجد اقصی وچ بھیجن دا مقصد ہی ہے اے معراج ہون لگی سی اللہ نے سارے نوں نوازیا. جبریل نوں نوازیا کہ وہ ڈیوٹی لائی، براق نوں نوازیا کہ انہوں سواری بنایا. اللہ رب العالمین جل وعلا نے مسجد اقصی کو بھی نوازیا کہ مصطفیٰ مسجد اقصی میں جان. فرمایا دی وجہ ہے کہ سورہ بنی اسرائیل دے اندر تسی پڑھ کے دیکھو نا تے مسجد اقصی دے نال بڑے ظلم ہوئے، بڑے مظالم ہوئے، بڑے جناب تو ہی نہیں. وہ دی عزت وچ فرق پان دی کوشش کیتی گئی تے مسجد اقصی اس انتظار وچ سی کدی تے وقت آئے گا نا جدھر نبی آخر الزمان میرے تک قدم رکھن گے یہ ساری بے حرمتی ایک پاسے ہو جائے گی تو مصطفیٰ کے قدم دی وجہ تو اللہ بھی عزت عطا فرما دے گا. فرمایا اللہ نے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو مسجد اقصی تک گھل گئے تے مسجد اقصی نو مصطفیٰ نے قدمہ دے نال فضیلت عطا فرما دیتی ہے. پھر جننے نبی آئے وہ سارے دے سارے نبی پاک علیہ السلام دی نبوت دا پتہ دے دے آئے کہ نبی پاک نے آنا ہے، نبی پاک نے آنا ہے، سرکار نے آنا ہے، سرکار نے ہر نبی کہتا رہے مصطفیٰ نے آنا ہے، ہر نبی کہتا رہے بھائی لوگوں مصطفیٰ نے آنا ہے، آخری نبی نے آنا ہے. اللہ اکبر کبیرہ. پھر وہ وقت آ گیا کہ جنہوں مصطفیٰ آ گئے تو نبیوں نے پتا تو ایسی نہ کہ مصطفیٰ نے آنا بھی ہے تو کتابہ چ لکھا بھی سی کہ مصطفیٰ نے پھر کی کرنا ہے سارا لکھا سی. مصطفیٰ نے معراج تے بھی جانا ہے. علماء نے فرمایا نبیوں دی ایک خواہش سی کہ یا اللہ جدو تیرا نبی معراج تے جائے نا اس تو پہلا ایک باری سانو یہ سعادت ضرور عطا فرمائی اسی وہ دا دیدار بھی کر لئیے وہ پیچھے نماز پڑھ کے وہ اپنا امام بھی بنا لئیے. اللہ رب العالمین جل وعلا نے اس سفر معراج نبیوں نے بھی نواز دیا. فرمایا محبوب علیہ السلام تسی مسجد اقصی تو ہو کے آسمانہ والا ہو، مسجد اقصی تو ہو کے آسمانہ والا ہو تاکہ مسجد اقصی نو بھی عزت مل جائے تے نبی بھی تہاڈا دیدار کر لینا ہے تے انہاں دی جڑی خواہش ہے میں انہاں دی خواہش نو بھی پورا فرما دواں. اس لیے اللہ تبارک و تعالیٰ نے پہلے مسجد اقصی بھیجا اور پھر مسجد اقصی تو اللہ رب العالمین جل وعلا نے آسمانہ دی طرف کر لیا. نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اتنے امامت بھی فرمائی اور خطبات بھی دیتے. انشاءاللہ الکریم اگلے جمعے وہ خطبات ہی بیان کیتے جان گے اور اس تو اگے دیکھو وقت بچیا تو انشاءاللہ مزید کہ اگے کی ہویا. بہرحال نبی کریم علیہ السلام دا جڑا سفر معراج ہے یہ اگر مکمل بیان کرو تو یہ دلی تے بڑے سارے جمعے چاہیے نے. بہرحال چیدہ چیدہ گلاں تواڈے سامنے عرض کیتیاں نے کہ نبی کریم علیہ السلام دی ذات بابرکات وہ با کمال ذات ہے کہ اللہ رب العالمین جل وعلا نے ایک سفر کروانا سی جنہوں معراج دا نام دیتا گیا کہ خالق کائنات جل وعلا نے وہ سفر کروان واسطے بھی مصطفیٰ کریم علیہ السلام نے پروٹوکول عطا فرمایا کہ میں نہ جدو دنیا دے چھوٹا جا سفر کروانا سی ایک چھوٹی جی دنیا نا قل متاع دنیا قلیل دنیا تھوڑی گئی ہے ایک تھوڑی جی دنیا دے رب نے سفر کروانا ہے تو اینا پروٹوکول دے رہے ہیں تو جدو اولین تے آخرین میدان محشر چ کٹھے ہون گے پھر سوچو نا کہ رب او تو مصطفیٰ نو کڈا بڑا پروٹوکول عطا فرمائے گا. اس وقت مصطفیٰ دا مقام تے مصطفیٰ کریم علیہ السلام دی شان کی ہوئے گی. خالق کائنات جل وعلا اپنے محبوب علیہ السلام دا صدقہ جو کو سنیا اسے عمل کر کے دوسرے تک پہنچان دی توفیق عطا فرمائے. آمین بجاہ النبی الامین صلی اللہ علیہ وآلہ